فاوچا سبحان الله اے اللہ دا پاک کلام ہے ایندا ترجمہ سنو اللہ فرماندا ہے میں بنی اسرائیل دے لوکاں کنو دو وعدے کرائے سی انہاں کنو دو وعدے لے لے سی کیڑا وعدہ ہے اللہ فرماندا ہے پہلا وعدہ اے ہے اللہ داؤد صرف میری ذات ہے عبادت لائق صرف میری ذات ہے اللہ فرماندے بنی اسرائیل دے لوکاں کو دوجا وعدہ کیڑا لیا فرمایا او بیل بیل احسان اللہ فرماندے دوجا وعدہ انہاں کو اے کرایا اے بنی اسرائیل دے لوگو اپنے اما تے ابے دے نال حسن سلوک نال پیش آنے لوگو میں دسنا چاہنا جناب نے بنی اسرائیل دے وچ جنہاں لوگاں نے ماں باپ دی عزت کیتی ماں باپ دی اطاعت کیتی ماں باپ دی خدمت کیتی میرے رب نے انہاں نوں کتنا بلندیاں عطا فرمایا میرا رب انہاں دے تے کتنا راضی ہو گیا حضرت موسیٰ کلیم اللہ میں قرآن دی تفسیر وچ عرض کر رہا اے جڑی میں ایت پڑھی اے اس ایت دی تشریح میں عرض کر رہا جناب حضرت موسیٰ کلیم اللہ رب دی توحید دا جھنڈا اٹھا کے ہر گلی گلی دے اندر رب دی توحید دا اعلان کر رہا ہر شہر دے اندر جا کے ہر ورانے دے اندر جا کے ہر جنگل دے اندر جا کے رب دی توحید دا جھنڈا اٹھا کے رب دی توحید دا اعلان کر رہا ہے موسیٰ کلیم اللہ لوگو سنو سنو جناب موسیٰ کلیم اللہ رب دی توحید دا جھنڈا اٹھاندیا اٹھاندیا احرام دے پہاڑاں دے اندر آیا ہے رب دی توحید دا اعلان کر رہا ہے اللہ دا نبی موسیٰ کلیم اللہ احرام دے پہاڑاں دے اندر چلدیاں چلدیاں اللہ دے نبی نو پیاس وی لگی ہے اللہ دے نبی نو بھوک وی لگی ہے جدو چلدیاں چلدیاں اللہ دا نبی تھک گیا ہے بتقاضائے بشریت جناب موسیٰ کلیم اللہ نے اللہ دی بارگاہ دعا منگی دعا کیڑی منگی مولا میں ہاتھ دے اندر تیری توحید دا جھنڈا اٹھایا ہویا ہے میں ایتھے احرام دے پہاڑاں دے اندر آ گیا ہر طرف ویرانے ویرانے میں چلدیاں چلدیاں تھک گیا مینوں پیاس بھی لگی ہے مینوں بھوک بھی لگی ہے مولا تیری بارگاہ وچ دعا منگدا مینوں بیٹھن واسطے ایک سواری تے عطا کر سبحان اللہ سبحان اللہ شوق ہے تقریر سنن دے آکھو دا سبحان اللہ ذرا میرے ول ویکھ کے سنجیدہ ہو کے میں ویکھ رہا ہر بندہ بزرگ نوجوان سنجیدہ ہو کے سن رہا ہے رب تہاڈی سنجیدگی نو سلامت رکھے لوگو سنو سنو اللہ دے نبی نے دعا منگیے پتہ میرا رب کی فرماندا ہے فرمایا اے میرے پیارے کلیم میں رب کو کہنا ہے کہ مینوں سواری چاہیے جی مولا رب نے فرمایا فرمایا اے میرے پیارے کلیم او سامنے پہاڑ ویکھدا پیاں مولا میں بالکل سامنے پہاڑ ویکھدا پیاں فرمایا اے کلیم اس پہاڑ دے مگر میرا ایک بندہ ہی میرا ایک بندہ ہی او کھلو کہ میں رب دی نماز پیا پڑھدا اے اس پہاڑی دے مگر چلا جا اونوں جا کے آکھ میرے رب نے مینوں تیرے ول گھلیا اے مینوں بیٹھن واسطے سواری تے سبحان اللہ سبحان اللہ ہن جڑے بندے حاضر دماغ بیٹھے جنہاں دی سماعت بالغ ہے ذرا انہاں لفظاں نو صحیح طریقے سمجھن دی کوشش کرنا دعا نبی منگ رہا ہے عطا میرا رب کر رہا ہے میرا نبی دعا منگدا ہے موسا
کلیم اللہ مولا منو بے تھن واسطے سواری دے کیا میرا رب ڈائریکٹ سواری عطا کرن تے قادر کوئی نہیں میرا رب ڈائریکٹ سواری دین تے بھی قادر ہے رب ڈائریکٹ بھی سواری دے سکدا سی لیکن اللہ کی فرما رہا ہے فرمایا اے میرے نبی تو میرا نبی ہے پہاڑی تے مگر میرا ایک بندہ عبادت کھڑا کر دے اونو آنکھ تینو سواری دے سی سبحان اللہ یعنی ایک اللہ والا کھلوتا ہے اونو آنکھ تینو سواری دے سی خدا واسطے چشتی دا اے جملہ نہ بھولنا اگر تانو کوئی بندہ آنکھ کسے صحیح اللہ دے ولی دی چوکھڑ تے حاضری دینا شرک ہے اگر کوئی تانو بندہ داتا علی حجویری تو روکے اگر کوئی تانو بندہ باب فرید دی حاضری تو روکے او آنکھے کہ اللہ دی ولی دی چوکھڑ تے جانا شرک ہے تو تو کی کرن پیا جانا ہے چشتی دا اے جملہ یاد رکھی انو آنکھیں اللہ دے ولی